عمر بن یحییٰ بن جعدہ آپ فرماندے نے رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے کول ایک کتاب پیش کیتی گئی چمڑے دے اندر. اللہ دے پاک نبی ویکھیا فرمان لگے کفا بقوم حمقا او ضلالۃ ان يرغبوا عن نبيهم الى نبي غیر نبيهم وإلى كتاب غیر کتابهم. اللہ سونے نے دے پاک حبیب نے فرمایا بڑی بے وقوف ہے وہ قوم, بڑی گمراہ ہے وہ قوم جیڑی اپنے نبی تو منہ پھیر کے کسے ہور نبی ول جاوے, اپنے نبی دی کتاب نو چھڈ کے کسے ہور نبی دی کتاب ول جاوے. نبی ادھر جواب دیتا تو اللہ دا قرآن اترا اولم یکفہم اللہ انزل علیک الکتاب یتلی علیہم. میرے نبی اکھے زمین پہ فرمایا کڈے بے وقوف گمراہ نے وہ جڑے اپنے نبی کی کتاب چھوڑ کے کسی ہور نبی کی کتاب ول جان, اپنے نبی نے ہجی اپنے نبی نو چھوڑ کے کسی ہور نبی ول جان. کڈے گمراہ تے بے وقوف نے. ہجی زمین تے نبی نے جواب دیتا تو اللہ سونے نے قرآن اتاریا جدا مطلب بنتا رب سونے نے فرمایا حبیبا جی اصا تے تے کتاب اتاری ہے کیا اندر تے نہ گزارا نہیں ہوتا, کیا انہاں دا اللہ سونے دی کتاب اتاری تے گزارا نہیں ہوندا. ہن سجنا سن کیوں سابقہ نبیاں دیاں کتاباں نبیاں دا نام لے کے حضور نے کیوں فرمایا؟ اس واسطے نبیاں دیاں کتاباں وچ انہاں لوکاں نے کافراں نے اپنی طرفوں ملاوٹ کیتی ہوئی سی. پر سجنا نبیاں دی کتاباں وچ کافر ملاوٹ کر نبی پڑھن دی اجازت نہ دے تو جے تھڈو کتاب ہی کافر دی ہوئے توجہ نہیں فرمائی. ہالے ہور سن سناواں بولو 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 ذرا جیندیاں بول سبحان اللہ. ہن صدکے جاواں او روایت سناواں جڑی حضرت فاروق اعظم دی ہے. فاروق اعظم دی جے بارے سونے نبی فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن خطاب, اگر میرے بعد لو کان بعدی نبی لکان عمر بن خطاب, اگر میرے بعد نبی ہوندا تے عمر ہونا سی. حضرت عمر بن خطاب دی حدیث دیاں روایتاں دے حوالے سن, روایت دے حدیث دے حوالے سن. پہلے نمبر دے مسند ابی یعلا حدیث کی کتاب 6 جلدیں فقیر کے کول موجود ہے. جامع بیان العلم جہاں پہلو حوالہ دیتا وہ بھی میرے کول موجود ہے. توجہ فرما مسند ابی یعلا نمبر 1 کنز المال باب الکتاب باب الاعتصام بالکتاب والسنہ نمبر 3 2 اس تو بعد نمبر 3 مجموع الزوائد و منبع الفوائد امام نور الدین حاتمی رحمۃ اللہ تعالی علیہ دی حدیث کی کتاب. ہاں جی انہاں تو بعد مصنف عبد الرزاق محدث عبد الرزاق دے امام بخاری دے استاد نے کتاباں گندا جا مصنف عبد الرزاق. ہجی تفسیر ابن ابی حاتم تفسیر ابن منذر انہاں تو نقل کیتا گیا تفسیر ابن تفسیر در منصور دے اندر یہ ساری روایتاں حدیث دیاں کتاباں. حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ سرکار دے کول حضرت خالد بن عرفہ نبی پاک دے صحابی سن. آپ فرماتے نے میں عمر دے کول بیٹھا سا ایک شخص آیا. حضرت عمر انہوں پوچھتے ہیں دس تو فلانے دا پتر فلانے عبد القیس قبیلے دے؟ آندا جی ہاں. آپ نے سوٹا پھڑیا حضرت عمر نے 5-7 مارے چنگا کٹیا. وہ پوچھتا ہے ماں لے جا یا امیر المومنین میری غلطی کی ہے؟ حضرت عمر غلطی نہیں دس دے, توجہ غلطی نہیں دس دے. آپ پھر چھوٹا چکتے ہیں پھر 5-7 مار دے. توجہ نہیں فرمائی. آیت پڑھتے ہیں بسم اللہ الرحمن الرحیم. غلطی نہیں دس دے, پڑھتے ہیں بسم اللہ الرحمن الرحیم. الف لام را تلك آیات الكتاب المبین إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون.
نحن نقص عليك احسن القصص بما اوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. ایک کیڑی سورت دی آیات نے؟ بولو بولو بولو. ہن سورت یوسف دی آیات حضرت عمر انہوں سناندے نے، پھر کٹدے نے، پھر سناندے نے. 3 وار کٹیا، 3 وار آیات سنائی. ہوں کئی بے وقوف سوچتے ہون گے کوئی گل کرنے والی ایڈی بھی سختی نہیں ہونی چاہیے. وہ غلطی پوچھتا ہے، وہ کٹی جاندے نے. پر سجنا ایک سکولی سوال اٹھا سکتا ہے، کوئی مومن نہیں اٹھاوے گا. مومن بزرگ مومن کیوں اٹھاوے سوال انجا؟ کوئی سکولی اٹھا سکتا ہے. مومن بزرگاں دے اعتراض نہیں کر سکتا. وہ پھر عمر ہوے. ہوں میں تینوں مثال دینا، ادھر ویکھ، تیرا پتر ہوے سنگین جرم کر کے آیا کھڑا ہوے، پہلو کان چ مارنا، ابو میں کی کیتا ہے، پھر دوجی مارنا، ابو دسو تو صحیح، تو تیجی مارنا. بغیر تھا تین میں دسنا کر دو. بول بول بولو. کان چ پہلو 3 وار مار کے چلیا تو پھر آنے تین دسنا میں تو کی کھڑا ہے. یہ مطلب ہے سجڑو، جرم وڈا ہوئے نا، سنگین ہوئے نا، سزا پہلو دے لئی دیئے تے بعد دسی دا ہے بھئی تیرا جرم فلانا ہے، تیرا گناہ فلانا ہے. توجہ نہیں فرمائی. ہوں صدقے جاؤ، جرم سن کیڑا سنگین گناہ کیتی کھڑا سی جے حضرت عمر سزا پہ دے نے، نال سورت یوسف دیا آیاتاں پہ سنا دے. جرم کیڑا سی؟ آپ نے فرمایا انت الذی نسخت کتب دانیال، فرمایا تو ہے جیڑا حضرت دانیال دیاں کتاباں لکھیاں نے جائیں وہ تو ہے؟ انہیں آخیا نام جی میں ہاں، لیکن مرنی بے امر کتب ہو، ہوں حکم کرو میں جناب دے حکم دے پیچھے چلاں گا. آپ نے فرمایا اٹھ انطلق فمحہ بالحمیم والصوف الابیض، اٹھ گرم پانی پھڑ، چٹا صوف پھڑ، انہاں کتاباں دے لفظ مٹا دے. ثم لا تقرأہ انت ولا تقرأہ احدا، نہ تو آپ پڑھنی ہے نہ کسے ہور نو پڑھانی ہے. فالا ان بلغنی عنک انک قرأتہ او اقرأتہ احد من الناس لانحکنک عقوبۃ، اگر مینوں خبر ہوئی نا کہ تو پھر کسے نو پڑھایا ہی یا آپ پڑھیو، میں تینوں عبرت ناک سزا دیاں گا. سجنا ایک گل حضرت عمر سنا کے تے انہوں دلیل اپنی کہانی مصطفیٰ دی بارگاہ دی سنا دے. بول چا سبحان اللہ. ویخ ویخ اللہ دے عذاب تو بچن دے انہاں دے انداز. حضرت فاروق اعظم فرماندے نے فرمایا ہوئے ایک بار میں یہودیاں دے مدرسے وڑ گیا سا، میں اتوں کتاب لکھ لیا چمڑے وچ پائی تے حضور دی بارگاہ پیش کی. حضور نے ویکھی مینوں پوچھدے نے کی ہے، میں عرض کیتی یا رسول اللہ کتاب نسختہ لنزداد علما الى علمنا، علم ودھاون دی خاطر، علم اضافے دی خاطر میں کتاب لکھ لیا. فغضب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رسول اللہ غضبناک ہو گئے، حتی حمرت وجنتاہ، میرے آقا
آقا انعامدار دا چہرہ انور رخسار لال سرخ ہو گئے. میرے آقا انعامدار سرکار چہرہ انور سرخ ہوا. آپ نے فرمایا لوگوں بلاو. اعلان ہویا نماز واسطے آ جاؤ، چھتی آ جاؤ. انصار صحابہ نے بھی سنیا اعلان. نبی دے انصار صحابہ نے فرمان لگے ایک دوجے نو الصلاح الصلاح، اسلحہ پھڑو اسلحہ پھڑو ہتھیار پھڑو. لگتا ہے کسی نبی پاک نو ناراض کر دیتا ہے. جاندے وڈ دیواں گے. ہن انہاں ہتھیار پھڑے اسلحہ پڑیا. نبی پاک سرکار منبر تے تشریف فرما ہوئے. حضور دے انصار صحابہ مہاجرین چارے پاسے نبی پاک سرکار دے گھیرا پائی کھڑے نے. میرے آقا انعامدار خطاب فرمایا یا ایھا الناس. ذرا جیندیاں بول سبحان اللہ. میرے نبی نے فرمایا او لوگو. صحابہ نو نہیں خالی خطاب کیتا، سارا فرمایا او لوگو انی قد اوتی تو جوامع الکلم وخواتمہ. مینو اللہ تعالی نے جامع کلام دتا ہو. کی مطلب؟ لفظ تھوڑے نے، قرآن دے بھی لفظ تھوڑے نے، کتاب مختصر ہے. نبی پاک سرکار دے الفاظ مبارک بھی تھوڑے ہوندے نے، لیکن صدقے جاواں اللہ سونا مانیا دے سمندر وچ رکھ دیتے نے. کتاباں چھوٹی، کتاب چھوٹی ہے، ویکھن وچ مختصر ہے، پر حقیقت ساری خدائی دا علم رکھ دی. میرے آقا نے فرمایا مینو اللہ جامع کلام دیتی ہے. میرے واسطے اللہ سونے آخری کلام منتخب فرمایا ہے. ہاں جی وخواتمہ، آخری کلام ہے جے نال دا کوئی کلام ہی نہیں، جے بعد کوئی کلام ہو سکتا ہی نہیں. ان دا مینو رب سونے کلام بخشیا ہوئے. میرے آقا انعامدار نے فرمایا اگے حضور نے فرمایا قدت ہے تو کم والا قدت ہے تو کم بہا بیدا نقیہ. میں تواڈے کول ایسی شریعت ایسی کلام لے کے آیا وا، ایسی شریعت دین لے کے آیا وا، ایسی ملت لے کے آیا وا جڑی چٹی سفید، ہاں جی سفید صاف شفاف چمکدی ہے، چمکدی ہے، جے اندر ماسا بھی ہنیرا نہیں. فلا تتہوکوا، حیران پریشان نہ ہو. کی مطلب؟ سجے کھبے ہاتھ نہ مارو، ہاتھ پیر نہ مارو. ہاتھ پیر سجے کھبے اور سڑے بندہ مار دے. جسے اگوں ہنیرا ہوئے دسے نہ پھر ادھر ادھر ہاتھ پیر مار دے. باجے دے اگے چانن ہوئے آرام دے نال لگا جاندا ہے. میرے نبی فرمایا میں چانن لے کے آیا ہوں. یہ اندر ماسا بھی ہنیرا نہیں، ظلمت نہیں جڑی تانوں رستے کے اندر بھٹکن دے. فلا تتہوکوا، سجے کھبے حیران پریشان ہو کے ہاتھ پیر نہ ماریا جے. ولا یغرنکم المتہوکون، متحوک حیران پریشان رہن والے یعنی یہود و نصارا تانوں غلطی دھوکھے نہ پا دے. وہ آپ بھٹکے پھر دے. تانوں ہدایت کی دین گے؟ تانوں کیڑی روشنی دین گے؟ میرے نبی سرور نے صحابہ نو فرمایا، امت پاک نو فرمایا. میرے پاک نبی نے اپنی امت نو سبق پڑھایا خبردار سجے کھبے ہاتھ نہ ماریا جے. پر صدقے جاواں میرے سونے نبی نے صحابہ کرام نو سبق پڑھایا. ایمان نال دس اور کتاب آن دیتی ہے بول. حضرت عمر سوٹا پا پھر دے نے فرماندے نے سانو ایک کتاب قرآن کافی ہے. کیوں لکھی ہے دانیال دیا کتاباں کیوں لکھیاں نہیں؟ مار دینے پائے کٹ دینے پائے. پر سجنا میرے پاک نبی دے یار صدقے جاواں حضرت فاروق اعظم حکومت ہوئی فاروق اعظم دی. آپ حضرت عمر بن عاص نے چٹ لکھی. حضرت عمر بن عاص نے چٹ لکھی. لجپالا ادھر
کتاباں نکلیاں نے حوالہ سامنے چکی بیٹھا وا مفتاح السعادہ مصباح السیادہ فی موضوعات العلوم امام تاش کبرازادہ دی امام تاش کبرازادہ دی 3 جلداں دی کتاب جلد نمبر 1 صفحہ نمبر 269 مت سمجھے اپنی طرفوں جوڑی بیٹھا وا انشاءاللہ گل سکے بند ہوے گی گل سکے بند کراں گا حضرت عمر بن خطاب سرکار نو چٹ لکھی حضرت عمر بن عاص نے یحکا ان عمر بن عاص لما فتح الاسکندریہ وجد فيها خزانة كتب فاستشار فيها عمر رضی اللہ تعالی عنہ فكتب الیہ عمر اما الكتب التي ذكرتها ان كان فيها ما يوافق كتاب الله ففيه غنى عنها وان كان غير ذلك فلا حاجة فيها فتقدم باعدامها. عمر بن عاص نبی دے صحابی سن اسکندریہ ملک فتح ہویا انہاں چٹ لکھی حضرت عمر نو عرض کیتی ایتھے کتب خانے نے لائبریریاں نے دسو کی کراں مشورہ دو. حضرت عمر نے جواب دیتا جو کچھ انہاں وچ ہے جے قرآن دے موافق ہے پھر قرآن ہی کافی ہے جے قرآن دے خلاف ہے تو جدو قرآن دے خلاف چلنا نہیں پھر پڑھنا ہی کیوں ہے. فتقدم بِإِعْدَامِهَا اٹھ ایک کتاب نہ رہن دے ساریاں مکا دے ساڑ دے دریا برد کر دے. مقدمہ ابن خلدون چیلا لکھی ہوئی نواب صدیق حسن بھوپالی نے بھی ابجد العلوم یہ گل لکھی اصل حوالہ ہی پھر اس تو پیچھے تاریخاں دے بڑے بڑے حوالے ہون گے. پر سجنا توجہ فرماؤ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے کوئی کتاب نبی سرکار دی کتاب دے سامنے آن دتی نہیں. ایک اللہ دی کتاب نو جفا ماری رکھیا واعتصموا بحبل اللہ جمیعا. اللہ سونے دی کتاب نو مضبوط پھڑیا ہوئے پر زمین دے اوپر اللہ دی کتاب رب دی ہدایت دے نال بندے جو یاری جوڑ لے کسے ہور ال ویکھنی نہیں. رب دھرتی تے عذاب کیوں لیاوے عذاب کیوں لیاوے. پھر فاروق اعظم دے دور دے اندر جے زلزلہ آیا حضرت فاروق اعظم نے زمین تو پیر ماریا وے فرمایا ہندی کیوں ہے عمر کیڑا انصاف تیرے تو نہیں کیتا. توجہ نال بول سبحان اللہ. ہاں اللہ سونے دی مہربانی نال تالیاں وچ چھپیاں گلاں کڈ کڈ تن سنا رہا ہاں ترا جیندیاں بول سبحان اللہ. زلزلہ آیا عمر نے زمین تے پیر ماریا ہلدی کیوں ہے میں کیڑا انصاف تیرے تے نہیں کیتا یا اینا کیڑا سی زمین اوتھے ہی کھلو گئی. میں آنا ہونا ساڈے حکمران زمین تے پیر تے مار دے ہون گے آندے ہون گے ہولی کیوں ہلنی ہے اساں کیڑی بے غیرتی تیرے تے نہیں کیتی. توجہ نہیں کی تھی ترا بول چل سبحان اللہ. صدقے جاواں اور سونے فاروق اعظم تو ایک قرآن نو جفا مارن والا وے کٹ کے رکھا کتاب. اگر کوئی مائی دلال حوالہ لے آوے نبی دے صحابہ کوئی ہور کتاب پڑھی پڑھائی ہوئے میری زبان وڈ لئی سر کٹ لئی کتے اگے سٹ لئی خون معاف ہوئے گا. قرآن نو سمجھے عمل کیتا ہے قسم خدا دی رب لوح محفوظ دے پڑھے پڑھا چھڈے نے ان پڑھیاں ہی پڑھا دتیاں نے. قرآن دی برکت نال قرآن دے علوم خزانے سینے وچ آ گئے. حضرت فاروق اعظم پھر بادشاہی جو کیتی ہے صدقے جاواں ہجی بادشاہ دا ہوے رحمت اللہ ہوے عذاب کیوں ہوے. ایک اللہ دا فقیر بزرگ سی رب دا بزرگ سی کسے نوں عرض کیتی حضور سنیا عذاب ہون لگا وے. آپ نے فرمایا اے دسو عدالتاں وچ نبی دی شریعت دے مطابق فیصلے ہو رہے کم ہو رہے نے کہ نہیں. انہاں آکھیا جی ہو رہے نے. آپ نے فرمایا جاؤ سو جاؤ کبھی عذاب نہیں آئے گا.